دے پائیاں اے عاشق او عاشق نہیں جڑا عرف عام دے وچ لیا جاندا ہے اے عاشق کو اے جنوں اللہ دا قرب حاصل ہے نہیں جڑا عقیدہ بولو سبحان اللہ جنوں اللہ دا قرب حاصل ہوندا او عاشق ہوندا ہے تے میرا دل کریندا میں پڑھنا ہے حضور دی شان میں پڑھنی ہے رحمت للعالمین دی شان تے میرا دل کریندا ہے حضور دی ذات درود و سلام پڑھ لیا ہے ہن جیسے دبوے تے آ کے بیٹھے ہاں جے جناب والا خدمت دے وچ آ کے بیٹھے ہاں او دی بھی دست بوسی ہوے تے پھر مدینے نہ چلیے ہائے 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 نہیں جڑے حاضری بیٹھے نے سبحان اللہ بولو یار کیونکہ میرا یہ عقیدہ ہے میرا یہ ایمان ہے میری یہ عادت ہے جدوں بھی جس علاقے دے وچ میں جانا نا اس علاقے دا جڑا راجا ہوندا ہے جڑا اس علاقے دا بادشاہ ہوندا ہے اس علاقے دا بادشاہ ایم پی اے نہیں ایم این اے نہیں میرے کولوں پوچھ میں قرآن پڑھ کے دسے سا اس علاقے دا بادشاہ اس علاقے دا راجا اس علاقے دا ولی ہوندا جے اچھا بول سبحان اللہ یہ عقیدہ ہے میرا ایمان چک نمبر 408 چاہے پرانا پنڈ ہوے چاہے نواں پنڈ ہوے چاہے جناب والا جیڑا مرضی چک ہوے ہے تا بابے مست دے سرکار دے قدماں دے وچ سبحان اللہ ہے جی سبحان اللہ فیصل بھائی کچھ لوگ کہتے ہیں میلاد دی محفل ہوندی تے بابے مست نو وچالے چ لائے کے میں آکھیا میری مجبوری ہے سبحان اللہ میری مجبوری ہے کیونکہ اصل نہ ولیاں تو سڑے ہوئے ہیں نہ صحابہ تو بچے ہوئے ہیں تو نہ اہل بیعت دی دشمنی سارے دل دے وچ ہے ہن سن سارے دل دے وچ محبت کہہ دیے سارے دل دے وچ نبی دی محبت ہے نبی دی آل دی محبت ہے نبی دے اصحاب دی محبت ہے نبی دے ازواج دی محبت ہے نبی دی بنات دی محبت ہے نبی دی بیٹی دی محبت ہے اگر نبی دی بیٹی ایک نہیں تے بنے دے چار بنے دے ہاں سارے دل دے وچ نہ بغض صحابہ ہے نہ بغض آل محمد ہے نہ بغض اللہ والے دا ہے خوش قسمت ساڑی مثال بول بول دی مانے دے ایسا ہر بھول دے مانیاں ہائی نہیں مننے میری گاہ سبحان اللہ بولو ایسا کیا ریحانا اسی داتا لو منے دیا اسی بابے فرید لو منے دیا اسی خاجہ فرید لو منے دیا اسی وائنو دین لو منے دیا اسی سکی سربان لالا لی سرکان لو منے دیا اسی بابے ماست لو منے دیا اسی سلطان باؤدہ خام دے بیا اولا کان دے بیا اسی بائی باپ لو منے دیا شاہ شاہ مستبر ایت لو منے دیا حسن مصری لو منے دیا پیر